دعا برے وارث حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلوات علیہ وعلا بیہ فی حاضی ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولیا وحافظا وقائدا وناصرا وذلیلا وَإِنَّ حَتَّى تُسْكِنُهُ وَرْزَقَتَوًا وَتُمَتِّعُهُ فِيهَا طَوِيلًا اللهم صل على محمد وعلى محمد يا مولتي يا سيدة اغيثيني يا مولتي يا سيدة اغيثيني اللهم صل على محمد وعلى محمد سارے صبان حسین بادشاہ دی عظمت مل کے صلوات پڑھو میرے چھویں آقا فرمیندے نے جڑا بندہ چاہندے میرے گھروں تے رحمتاں دا نزول ہوئے اولاد نیک ہوئے رزق کی اضافہ ہوئے او بندہ سا چودن دی ذات تے اچھے آواز نال صلوات پڑھے نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند ہے بلند آواز نال مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت جی میں سید آدھ بابے دا نام بلند ہے بلند آواز نال مل کے بولو نعرہ رسالت نعرہ حیدری جی میں حسنین بادشاہ دے بابے دا نام بلند ہے سارے سے باندوے ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو کوئی زیادہ دیر نہیں پڑھنا میرے باوا جی اور میرے بڑے بھائی ممبر تے تشریف فرمائے پوری کائنات وچ دو ہستیاں دے گھر سب تو زیادہ موجود ہیں میں انتظار نہیں کر رہی میں کو فقط باوا سبار شاہ جی بھیا سے مزار انتظار ہے توارے سے حجت خدا دا ہے دو ہستیاں دے گھر بزرگوں کائنات سب تو زیادہ موجود ہیں کیڑیاں دو ہستیاں بزرگوں جنہاں دو ہستیاں دے گھر وطن آلے و کائنات سب تو زیادہ موجود ہیں پہلی ہستی ہے اللہ دوجی ہستی ہے حسین مسائب فضائل منت دانا نہیں جندے دلی چودن دی محبت ہے نا تے حسین دی محبت ہے تو بندہ ہی ستر تے بولے سی ضرور تو آپ کو چوپتے نازے تو میں کو بھین بھیرا دی عطاتے نازے باو جی اللہ دے گھر دنا ہے مسجد حسین دے گھر دنا ہے امام بارگاہ میرے شیعہ سنی بھائیوں میرے وطن علیہ کائنات دی قیمت دی 70 روپیہ دا باوا سبار شاہ جی حق بنے تو نوکر دے حق کی دعا کر چھڑے خان جی اللہ اور حسین دے گھر اچ آون کیتے ملنگ جی میں تھوڑا ایک فرق ضرور ہے بزرگو اللہ دے گھر اچ آون کیتے بھائی جان انسان کو شریعت دا پابند ہونا چاہیے حسین دے گھر اچ آون کیتے انسان کو غیرت مند ہونا چاہیے اے ہاتھ سلامت رہے اے ہاتھ کسے دے محتاج نہ ہوئے لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا توجہ ہے نا سارے سے میں گھنٹے دا مضمون منٹنج پڑھنا چاہنا اللہ دے گھاری آون کیتے بزرگ راضی تو بیٹھے ہونا چاہتے جی انسان کو شریعت دا پابند ہونا چاہیے حسین دے گھاری آمن کیتے انسان کو غیرت مند ہونا چاہیے چلو میں ایک سونا کر کے لفظ کیوں نہ آکھاں قدیم یا زدار بیٹھے ہو ذہین مجمع پڑھے لکھے چہرے تشریف فرما مجلس دی زینت لوگ بیٹھے ہو لائیو چل رہی ہے پوری دنیا ویکھ رہی ہے کوئی بندہ ہے جڑا مجمع چو کھڑا ہو کے آکھے کہ توبہ نعوذ باللہ میں اللہ دے گھارے ہندووں کو ویندہ ڈٹھے ہے نہیں ہندو جڑا عبادت کرے سی اپنے مندر اچ کر سی کوئی ہے جڑا آکھے میں سکھوں کو ویندہ ڈٹھے بزرگوں سکھ جڑا عبادت کرے سی اپنے گردوار اچ کرے سی
کوئی آکھے میں عیسائیوں کو ویندہ ڈٹھے عیسائی چاہتا جی جنہیں خان جی عبادت کرے سن اپنے چار چیز کرے سن آگ کائنات اچ میں تے کوئی ایک گھر دکھائے نا جیڑا چپ رہ گیا وہ ساری زندگی بھائی جان چپ رہ ویسی کائنات اچ ملک جی میں تے کوئی ایک گھر دسے نا جس گھر پوری کائنات دے جتنے مذاہب تے کو اکٹھے نظر آسین او کہیں دا گھر ہے او حسین دا گھر ہے اے ہاتھ ذریعے حسین نلماس ہوئن اے ہاتھ کسے جگہ باو جی محتاج نہ ہوئن میرے وطن آلیوں صبح دی مجلس شروع ہے ہن دیگر ہوون والی ہے سردی دے وچ اتنے حسین بادشاہ دے ذکر وچ بول بیٹھے ہو میرے واسطے کافی ہے فقط دعا گھنن واسطے تو آسان کر کے اکھاں ہندو سکھاں عیسائیاں تو میرے وطن آلیوں بزرگ سادات غیر سادات دا مجمع تشریف فرمائے خان جی سکھاں عیسائیاں ہندوان تو پوچھا گئے کدیں تو اللہ دے گھر وچ ویندا نہیں ڈٹھا جدیں ڈٹھا سے یا حسین دی مجلس وچ ڈٹھا سے یا حسین دے ماتمی جلوس وچ ڈٹھا سے کدی تُسا لنگر تقسیم پہ کر دے ہو کدی تُسا سبیلہ لائی کھڑے ہو کتنے سار علیہ سین تے کتنے زبانہ علیہ سین سار جامع تے میں نے دیکھیں جدے ہندو سکھاں عیسائیاں تے باس بارشاہ جی لوگاں سوال کی دیں سوال کرنا لے دے پاسے وے کیا دیں عقل دا علاج کر صبح تو لے کے شام تک تو گھر تو بہرانے شام ہوندی ہے پہلا قدم چار دیواری دے اندر رکھ دے اے تیری نگاہ پوندی ہے اے تیری ماں ہے اے تیری بہن ہے اے تیری دھی ہے یاد رکھ جیڑا ماں بہن دی تمیز رسے اسے زندہ ضمیر دنا حسین ہے اے میار کچھیدہ جی میں ہون بولے ہو تو جو ہے نا سارے سے بند حسین کو من حسین کو سوچ نہیں حسین محسن انسانیت ہے چلو میرے چھیمیں آقا ایک فرمان میرے سامنے آگئے میرے چھیمیں آقا پہ فرمیدن سادے محبو سارے صلوات پڑھو چاہے امام دی عظمت اچھا اللہم صلی اللہ محمد چلو ایک سونا کر کے چلو آسان کر کے میں لفظ کہا مٹی کھاونے حرام مٹی کھاونے کیونکہ سارا باپ آدم مٹی چوکھا کیونکہ اس وجہ تو مٹی جائیں کھا دی ہوئی میں سمجھے اپنے باپ آدم دا گوشت کھا دے سا تے میرے چھیمیں امام پہ فرمیندہ نے یاد رکھا ہے سارے محبو جیڑھا بندہ خاک شفا چک کے دنیا تو ٹور گئے اوندے تے ہے جہنم دی آگ حرام جیڑا چپ رہ کے باوجی اور ساری زندگی چپ رہ ویسی اس تے راضی تے بیٹھے ہو نا بھائی جان باخری لفظ بھی آدھا اس تے ہے جہنم دی آگ حرام میرے چھیمیں آقا فرمیدن سارے حبداروں جدن تھوڑے گھاری کوئی بچہ پیدا تھیوے میں امام حکم پہ دینا صاحب تو پہلے کو آب فرات دا پانی انچا کا آب زمزم دا پانی تے خاک شفا ملا کے کو پہلی گھٹی دیو امام پہ فرمیدن میں وعدے نال پیادا پوری زندگی دے وچ نہ حسین کو سجے سی نہ علی کو بھونک سی زمانہ حسین کو پہچان منجے ہاں تو علی دیا شریف دھیاں تنوہ جنگل چھڑا رولے گا لکھ فضائلوں میں فضائل تیری میری مرضی دا مصائبوں بی بی دی حسرتے جیڑی پردے دے اندر تشریف فرمائے رونا تیرے واسی چ نہیں ہے تیرے واسی چے کتاب حسین کو راج کے رونا کر حسین دی ماں کسی عزادار دا ادھار نہیں رکھ دی کتاب دا نائیں باوجی توضیح ازا قبلہ حسین بخش دل بھی لکھ دیں این روان دا تک وجر پی رسینا ایک مومنہ مائی دا پتر دنیا تو ٹور گیا ای روزانہ ماں پتر دی قبر تے ونجے ہا بہلک جی جاوے آ پتر دی خان دی قبر تے ونج کے فاتح آکھیا ایک دی جو ویندی پئی ہے نا رستے تھیندی پئی ہے حسین دی مجلس ہے نکل جاسی میں پترہ چ نہیں میں غیرت مندہ کھڑا پڑھ دا
اپنے آپ کو باو جی آدھی ہے کیوں نہ ہوئے اپنے کو روزانہ روندیاں آج او کو روان جنیاں بہنہ کو روان کہہ نہیں دیتا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اس میرے ذاکری نہیں تیرے اپنے دل دا درد ہے جھولی ودامے روزیں اتنے جتنا میری پاک مخدومہ بی بی کو منظور ہو سی اج بھی تو پنجی دیاڑے ہوئے بھین بیرا دی نگری چوائیں باوزو کھڑا علمان دے درمیان اچ کھڑا نہ رزق منگے باو جی نہ اولاد منگیے کوئی شے نہیں منگی فقط منگیے تا ازاداران دی ہنج منگیے یہ ازاداران دی ہنج واسطے اتنی محنت کی تھی ازادارو آدھی کیوں نہ ہوئے اجو کو روان جنہیں بہنوں کو رومن کہنے دیتا سارا دن صاحب کتاب لکھ دین وطن لیا یہ مومن بھائی مجلس ہی رہی ہے جدہ مجلس مکیے نا تھوڑا جی وقت راندہ ہا اپنے آپ کو دیئے کیوں نہ ہوئے میں پتر دی قبر تے فاتحہ کیا ہاں ہے نکل جاسی جے کو میری وے سمجھا کے دی بستیا لیا جدہ مومنہ مائیہ دی خان جی ملک دی میں پتر دی قبر تے پہنچیا نا بزرگوں میں کیا دیٹھے میں ڈٹھے تو میرے پتر دی قبر دے سیران دی علی پاسو ہی کالے برکے علی بی بی آئی جڑی رو رو کے بیٹھی آدھی حسین ماں کہندہ کہندہ ادھار لہاوی تھوڑی ہے نکلیے جاجا جی تھوڑی جائیاں دے پردے سلامت ہو ونے مومنہ مائی قدمہ دے ہاتھ رکھیا دیئے بی بی یہ تیرے پتر دی قبر دا نہیں یہ تا میرے پتر دی خبر ہے بی بی رو کے پہیا دیئے مومنہ مائی میں بھلن علی مستور نا پہچان میں محمد دی خالی ولی تھی محمد دی بطولہ بی بی آدھی ہون تک تو حسین کو روندی رہی میں بطول تیرے کو روڑ آئی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں نوکر بابا میں نوکر لکھوری اپا میرے اسے دے آنسو آنگے سین پوڑی بھی چھئی قبول فرماوے راضی روے عزادارو شام دے ویچ جتنے شام دے زوار بیچن گواہی دیوے آج بھی تخت موجود ہے اس زمین کو لوں 17 پوڑیاں اچھے تخت اکھی نال ویک کے ہیں جتنے شام دے زوار بیٹھیں گواہی دے سن جڑے نہیں گئے جھولی چھاپ کے دعا پیا کریں نا اللہ اتنے تک موت نہ دے وی جتنے تک بھین بیرا دی نگری نہ ویکھے ازادارو 17 پوڑیاں تخت زمین تو چے ایک کتا تخت بیٹھے سامنے کھڑیاں میریاں سینی چاچا جی تخت بے کے جتنے سیدو تو اڈی کنیز دا پتران باو جی ہاتھ بن کے لفظ دی معافی پیا منگداں اکھانا روایت پڑھئے میں پردہ نہیں پا سکتا ہے تخت بے کے نا کچھی آلے 3 کام بیٹھا کریں دے کیڑے 3 کام پہلا کام میں کتا شراب بیٹھا پی دے کیا رائے کر چھوڑے جی میں تیری دھرتی تے تھا ہے سیدہ ہو کانجی دوجہ کام ایک کمینہ شطرانج بیٹھا کھید دے تریجہ کامین دے ہواری مذاق کر دیں تے کتا کہہ کے مار کے حسدہ بیٹھے تھے جہیں لاؤدی میں باوے جی ہونی تو معافی منگیے تے ازادارہ کلو بھری جوانے ہاتھ بن کے میں اجازت کھدیئے تریجہ کام باو جی کرن دے بعد ایک کتا اچھے آواز نال حساس کے بیٹھا دے میں باغی مرایا ہے شاباش شاباش تیاری کرے میں نوکران چاچا نوکران تھوڑی جائیں دے پردے سلامت ہوئیں ایڈی ضعیفی سونی ہے کی تھی میں باغی مرائے جدہ تیجے دفعہ کھسنا میں باغی مرائے جی میں جو دائی دی کانٹے زخمی پیشانی رکھی کھڑی ہے نا میری سین زخمی پیشانی چاہ کے اچھے آواز نہ لا دی اس کو او کمینہ بکواس نہ کر میں علی دی ولیہ دھیا میری سین دے پیچھے یا نبی دی قبر ہون پکی مزارے بی بی آدھیے ہون باغی سڑائی بات نہ سڑے بی بی آدھیے آنکھیں تو میں یا نبی کو حکم دے ماں میرے حسین بھیرا دی صداقت دی گواہی دے وے کیڑا زدارے جڑا ہے نہ کرے سی آلیہ دی گل مکیے یا نبی دی قبر کچھی آلے ایرہ تک حلیے آقا سجاد کڑیاں توق زنجیر کنج کے نا ملک جی آقا سجاد پھوپی دے کو لا کے کھڑا دے اماں نبیوں کو تکلیف نہ دے میں سجاد جو جیندہ سبحان اللہ مرحبا مرحبا میں نوکرہ اما نبیوں کو تکلیف نہ دے میں نوکرہ بزرگو میں سجاد جو جینا میرے وطن آلے ہو کیڑے رنگچ میریاں سینی کھڑی ہیں اگے کھڑی ہے دربار جناب فیضہ سین دی کانڈ پیچھے کھڑی ہے میری آلیہ سین دی کانڈ پیچھے کھڑی علی بادشاہ دی بے اولاد دی علی بادشاہ دی بے اولاد دی کانڈ پیچھے کھڑی ہے لاہور دی ملکہ غازی دی بہن عزادارو غازی دی بہن دے کانڈ پیچھے کھڑی ہے علی اکبر دی ماں
علی اکبر دی ماں دے پیچھے کھڑی ہے علی اصغر دی ماں، علی اصغر دی ماں دے پیچھے کھڑی ہے لبابہ بنت عبداللہ، نال کھڑن 23 سالان دے ضعیف سجاد۔ انشاءاللہ میں اشارہ سمجھا گے نا تے تو ہے کر چھوڑیں، نال کھڑن 4-5 سالان دے امام محمد باقر، جے کو اجا سمجھ نہیں آئی ہیک رسیے تے 2 گال ہیں تے جتنے بہنان دے بھیرا یا 4 یا 5 سالان دے دھیان دے پیو بیٹھے اور روون ناوی تا ہے ضرور کر چھوڑے۔ عزدارو پیو تے پتران دے درمیان اچ کھڑیے حسین دی 4 سالان دی زخمی کنہ لی دی، کسے لے سجا پیر جائیں دیئے کسے لے کبا پیر جا کے بھیرا دی رات واندی دے کیا دیئے سجا دی ظالم کو آکیا میں معصومہ تھک بھیا۔ صدقہ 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 بسم اللہ کرام، میں بسم اللہ کرنا نو کرا بھئی لاکھ واری آکھاں بس ایک مزاج ملا ایک لاؤ سنتے اس دے بعد وین تے وڈے بھائی دے ممبر حوالے عزاداروں میں کو ممبر دی عزت دی عظمت دی قسم ہے بندے ٹور ویندیں لفظ دنیا تے چھوڑ ویندیں جدہ 11واں گھنٹہ گزرے نا اللہ درجات بلند فرماوے۔ مولانا غلام حیدر کلو مرحوم دے بزرگوں دی قبر موجود ہے، بزرگ دی تشریف فرماؤ بابا جی وہ پڑھ دے رانے ہیں وہ دن 11 گھنٹہ دے دوران جدن 11 گھنٹے گزرنے نا دربار یزید ہر مستور قدم بدلائے، کسے سجا چاہے تو کھبا زمین تے رکھے، کھبا چاہے تو سجا زمین تے رکھے۔ این 70 دے کوئی پورے مسائب وچ میں منت کردہ وطن علیہ کوئی روے نہ روے، جتا سید بیٹھا اسی ہو جہاد سیسی جو تا سید بیٹھے سید ہے ضرور کر چھڑے۔ او فرمیندے راندے ہیں کروڑا سلام جناب فضہ سین دی عزت عظمت قوم، انہا 9 یا 11 گھنٹے جڑے لکھ دیں نہ 9 یا 11 گھنٹہ دے دوران نہ سجا پیر زمین تو چاہے نہ کھبا پیر زمین تو چاہے جڑے 11واں گھنٹہ گزرے آلیہ سر چاہ کیا دی اماں ہوڑ تو پیر بدلا چاہ تھک بھئی ہو سے۔ صدقے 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 کوشش کریں بین قبول ہوئے جوانی مانے ماں پیو کو نصیب ہو۔ جدہ میری سین فرمائے اماں ہون پیر بدلا چاہ تھک پئیوں سے پچھا مو کر کے دی آلیہ تھک ضرور پئیاں لیکن جس ویلے میں پیر بدلاوان دی کوشش کر دیا نا تیرے ویر حسین دی میں کو وسیعت یاد آوے اماں کیڑی وسیعت سین فضا رو کے پہ فرمائے دی آلیہ جدہ ڈا محرم تو سنبھینن دا آخری سلام کر کے حسین میدان پہ ویندہ آنا تریجھی کنات کلا کے تیرے بھیرا حسین مرتجز دی واگ موڑیے تے میرے خیمے دے در تے آیا تے قریب آکیا کہس اماں میں زخمی لازدہ مہمان ایک وسیعت کر رڑایا وسیعت نام ہے عالیہ میں تیرے بھیرا دے زخمی پیر تے بوسا دے کیا کہ نوکر مرونی کیڑی وسیعت رو کیا کہ سمجھے تک جیویں میری عالیہ دا پردہ بچاویں کیڑا مادمی ہے جڑا ہاتھ رکھ دے خانجی تے 70 کی تے ماتم کی تے ہاتھ نہ اٹھے آدھی عالیہ تیری غربت دی قسم ہے میں پیر چاون دی کوشش کرے دیا تاشتی تیرے بھیرا دا سار تڑے پھویندے کٹیاں رگاں جو آواز آن دی اماں میں غریب دی وسیعت بھول گئی آئی صدقہ صدقہ بسم اللہ کرام بسم اللہ کرام عزادارو میں کو ممبر دی عزت دی قسم ہے اتھائیں سارے جملے چھوڑ دیتے ہیں دعا منگدہ رانا دعا منگی کر شاڑے اے دے اوکھے ویلے کوئی کسے دا ہووے سیدان دی کنی سجے دربار اچھ ڈٹھے کھبے ڈٹھے سجے کھبے ویک کے نا تے پیچھا مو کر کے پیا دے آلیہ آلیہ اجازت دے میں ظالم دے دربار جو میں فضا پھر دیا تھاڑی ہے نکلی آلیہ رو کے بھیا دیا اماں کیویں پھر دیوا دیا آلیہ سامنے سنہری کرسیاں دے میں کو بابے دیری آیا نظر بیان دیئے تھاڑی ہے نکلی آلیہ رو کے دیا اماں بولا میرے مان مک گئے حقل مار کے دیا اماں بولا جو میڈا غازی ہوئے
جی بابا میں نوکرہ لکھواری آکھان جھولی بتھا جنہ صدر وزد میدنی محنت کی دی آلیہ دی گل مکھیے فیضا سین روک کے بیا دیو او کرسی نشینہ تھوڑے جو کوئی حبشیے ودنہ لیا فیضا دی گل مکھیے 4000 حبشی باجی تلوارہ لے کے کرسیاں توڑے قریب آکے پیادے کاؤنے سب شرابی دے درباری سڈانا لی فیضا دی آواز بیان دی حبشیوں تھوڑا وطن کھڑا دن زنجبار تھوڑے با آدشاہ دا کیا نائے عشق وہ زندہ یا مار گیا ہے حقل مار کے کھڑا دے ضعیفہ مدت ہو گئی مار گیا ہے فیضا دی آواز بیان دی حبشیوں حکومت کون بھیا کریں دے حقل مار کے دے ضعیفہ ہوندی ایک دھی آئی جندہ نام میمونہ اسداج پوایا تخت بلایا تھوڑا عرصہ حکومت کی دی ہے مردان دی کونسل بناؤ کے تخت و تاج ریت حوالے کی دی فیضا روکیا دی حبشیوں او آپ کین گئی ہے اگر مار کیا دے ضعیفہ کوئی مدینے دے سید سروین دے انہاں دی نوکر ونج بنیے اسا سنے انہاں دے گھاری جھاڑوں دے دیئے انہاں دے گھاری جو برتن دھو دیئے انہاں دے گھاری چکیاں چلیں دیئے اگر مار کیا دے ضعیفہ کیا دسو کوئی ایڈے لجبالین محمد ہی سڑیندہ ٹورے علی بھین سڑیندہ ٹورے حسن دے حسین ماو دے سڑیندے صدقے نوکرہ بابا نوکرہ ہاتھ نہیں بڑھنے جڑا زدار جن تک نہیں رنا آنکھ جانی ملک شام جانی کچھیا لیا کھیڑا زدار خاندی جڑا دے صبح دائیں جن تک رومن نہیں آیا میری مسلح دے بینیوں کھرے دے فیضا دی آواز بیان دی حبشیوں اوہ میمونہ تو کو درباری جمیل ونجے پہچان ویسو باو جی پہلے میں لو سمجھاوا دیوادری وید پڑا فیضا سین دا اصل نام میمون ہے رومن آلے حبشی تلوار نے آمی جو کٹ گیا دے قیدے نہ ہویا تیرا چٹا سار نہ ہویا میں اسے گل دا بدلا کھنا فیضا دی آواز آندیا کھیڑی گل دا بدلا دے کجا شرابی دا دربار کجا ساری ملکہ دنا ماتم کرنائی دا میڈو دیکھے کچھیا لیا فیضا دی آواز آندیا حبشیوں نرواؤ امیر غریب ہوئے دیران دینا بادشاہ اجڑ ویندران دین شریفان دے وقت آویندر فیضا دی آواز آندیا دور نکھڑو وہ پہچانو اوہ میمونہ میمونہ دا نام ہے حبشی تلوار نے آمی جو گڑ گیا دے سار جھگا میں تیرا سار کلام کریں نا فیضا دی آواز آندیا میرا جرم کھڑے حقل مار گیا دے نا مدینے آلے سیدان دی نوکری چھوڑیا نا جرسیاں پاؤ گیا درباری جاویا فیضا مٹی تے جھنیے آدھی حبشی آنکھاں بند کرو میں کلی نا درباری جیا لیا ہائیو آئی کھڑیے کھیلنا بھر جا یا نالے سارے سار دمادا رو رو کے بھیا دیے درباری جیا لیا ہائیو آئی کھڑیے کھیلنا بھر جا پڑھا یا چھوڑے میں بابا ہے اجازت خان جی پڑھا چلو جتنے بزرگ بیٹھے ہو جتنے بزرگ بیٹھے آج تو 80-90 سال پہلے چاچا جی بزرگ اندے ہاتھ دا لکھا ہویا وین چاچا بشیر ایک مہرہ لمین یاد آگی ہے جدہ فیضا سین دی گل مکھی ہے سفیر روم کرسی دوٹے حقل مار کیا دے یزیدہ فیدہ کہ میں باغی مرائے ظالمہ فیدہ نبیان دے سلطان دا پتر مرائے حقل مار کیا دے ظالمائی غریب دا جرم کھیڑا کتاز کیا دے حسین نماز نہ پڑھدا میری سین علیہ ماں زہرہ بن کے بیٹھی ہے بابا علی بن کے اٹھی ہے بی بی رو کے بھیا دیئے مدہ تو سمجھے میں ماں کو دربار وچو وال ویسا اے فتا کتا نہیں میرے ویر دا کھونے وا
سلطان زاکرین بابا سید صابر حسین شاہ صاحب دے بابا جی میں خوش آمد دادی نہیں جائے اللہ دوے نا ضرور چاہنا او پڑھ دے رہنے ہیں جدہ یزید دربار دی حالت رٹھیے حقاً مار کیا دے شمیرا جلدی کر قیدیاں لی فریض لیا روانہ لے قیدیاں لی فریض یزید دے ہاتھ آئیے علی دی بڑی تھی دنا پڑھائی دا دل نہیں کمبا علی دی پہ اولاؤ تھی دنا پڑھے ان دا دل نہیں کمبا غازی دی بھین دنا پڑھے بھائی جانی دا دل نہیں کمبا جدہ علی اکبر دی مال لیلا دینا تحدید پئیے یزید دا دل کم گئے حدو فہرست ڈھائے پئیے تے کو نہیں پتا تے لیلا اکبر دی ماں یزید دی پھوپھی دی تھیے عقل مار کیا دے عمر ابن سعد جلدی کر چادر لیا یزید دے ہاتھ چادر آئیے لیلا دو یزید چادر بدھائیے آدھے لیلا بہنے چادر آئی سارتے پا تے گھر لگی جا لیلا مٹی تے جھڑیے بی بی رو کے آدھیے میں کو بہن نساد تو قاتل میرے مسلح دے اکبر دا کدی بھائیاں